محفل ہے نا ایصال ثواب دی محفل ہے سانو اج کل لوگ نیئر بھائی کہندے نے کہ سنیو تسی کوئی عجیب جہا تماشا کیتا ہوا ہے اگر جی کوئی مر جاوے تے پھر بھی میلاد کوئی جامو پوے تے پھر بھی میلاد گل جی سمجھ آ رہی ہے بھائی میں یقیناً زیادہ ٹائم نہیں لانا تھوڑی جی مہربانی فرماؤ تھوڑا جی ماحول بناؤ چاہ میں دو چار جملے دے کے جناب کو اجازت لے لینی ہے یہ لنگر خیرات و مستفاد ہے یہ مدینے وچوں آندا پیا ہے الحمدللہ ساڈے تے بال ہی حضور دے لنگر تے پل دے نے اور کائنات دا ہر شخص میرے نبی دے لنگر تے پل ہے کائنات وچ جتنا لنگر تقسیم ہوندا ہے رب اپنے یار دے نام دا صدقہ دیندا ہے توجہ کریا جی اے پاک زہرا دے چین گلے نہیں بولو تے صحیح یار اے پاک زہرا دے چین گلے آئے بحق کے شاہ بھائی مدامت دے حد دا وسیلہ بنے آئے اے لنگر تے مولا حسین بولو آنا سبحان اللہ ہیں بھائی دے ہاتھ دا بہانہ بنے آئے لنگر تے مولا اے مدینے وچوں خیرات بھائی ندیم گجر صاحب ہوندی ہے توجہ کریا جے لوگ آندے نے بھی تساں سنیاں کیڑا کام پھڑ لیا ہے بھائی عامر بھائی 2 منٹ بیٹھ جاؤ تے پھر میں زیادہ لمبی تقریر نہیں کرنی تے میرے کول آؤ ایتھے آؤ نہیں یار مزہ آ جائے ذرا آنکھ وچ آنکھ پانا خدا دی قسم ہے یہ درد ہر بندے نوں نہیں ہوندا جے ہیں سیانے بندے کہندے نے پتہ اودوں لگدا ہے جدوں کوئی مر جاوے او کی درد جانے جدا کوئی ٹریا ہی نہیں جدا کوئی مریا ہی نہیں او دے کولوں پوچھنا جدا باپ مریا ہے او دا جہان اجڑ جاندا ہے جدی ماں مر جاوے دنیا حیران ہو جاندی ہے خدا دی قسم ہے ماں دے مرن دا درد صرف وہ جاندا ہے جدی ماں مری ہے تے باپ دے مرن دا درد راجہ صاحب وہی بندہ جاندا ہے جدا باپ ٹر گیا ہے دوجے نو کی پتہ ہے کہ دکھ تے سکھ دے کتنے راہ ہوندے نے توجہ کریا جے بھائی ندیم گجر صاحب بھائی محمد احمد جتنے احباب تشریف لے آئے ہو ذرا میرے نال توجہ مہربانی جنہاں دے میں نا نہیں جاندا حسین دا نانا ساریاں دے جاندا زہرا دا بابا ساریاں دے نا جاندا ہے توجہ کر اگر جی یہ تسی کی کرے کوئی مر جاوے پھر میلاد جم پوے پھر میلاد سال دا ختم پھر میلاد 40ویں دا ختم پھر میلاد کلاں دا ختم پھر میلاد میں آکھیا زمانے دے لوگاں نو دسنا چاہنے ہیں غلام فرید توجہ زمانے دے لوگاں نو صفدر بھائی زمانے دے لوگاں نو دسنا چاہنے ہیں ساڈیاں خوشیاں بھی مصطفیٰ دے نال نے ساڈیاں غمیاں بھی مصطفیٰ دے ساڈا جینا بھی مصطفیٰ دے نال ہے ساڈا مرنا بھی مصطفیٰ دے نال ہے اور فرمایا او دی خوش نصیبی دی حد کوئی نہیں جدے ختم تے آقا دا میلاد ہوئے تو گرامی قدر توجہ کریا جے خدا دی قسم ہے میں تے 80 سال دے بابے بھی روندے ویکھے نہیں بھائی راجہ ظفر اقبال زنجوہ صاحب میں تے 70 سال دے بابے بھی روندے ویکھے نہیں اللہ اکبر انہاں کولوں پوچھیا جائے چاچا جی کیوں روندے ہو کیڑا درد لے کے بہ گئے ہو عامر بھائی کولوں پوچھ سکتے ہو جدوں دا باپ ٹرے آئے ہزاراں یار بھی مل جاندے نے بیلی بھی مل جاندے نے چاچے بھی مل جاندے نے سجن بھی مل جاندے نے بھئی محمد احمد توجہ کریاں جے پر جدا باپ ٹر جے زمانہ پیار کرن والا ہوئے یار جگری بڑے ہون پیار کرن والے بڑے ہون پر ماں تے باپ ورگا پیار کوئی نہیں کر سکتا ہے زمانے وچ ہر بندہ محبت لالچ دی بنا تے کردا ہے پر مخلص محبت بابا کردا ہے اے اماں کر دیے اللہ اکبر توجہ کریاں جے جنہاں دے باپ ٹر جاون جنہاں دے یار ٹر جاون میں کہا چاچا رونگا کیوں ہے کہنے لگا قاری صاحب کی دساں جدو دی اماں ٹر گئی ہے
خوشیاں نے مکھ موڑ لے لے ہر پاسے ہی پریشانی پریشانی ہے جدوں دا بابا ٹر گیا ہے جدوں دا میرا باپ ٹر گیا ہے سکون نہیں ملدا زمانہ پیار بڑا کرن والا ہے پر باپ ورگا پیار کوئی نہیں دے سکدا زمانہ جگری یار بڑا ہے پر بابے ورگا پیار کوئی نہیں کر سکدا لوگ بڑیاں جانا قربان کرن والے نے پر باپ ورگا کوئی نہیں پیار کر سکدا اس لیے بابے دی روح تڑپی ہے کشمیر دا بابا بولے آوے فرمایا باپ مرے سر لنگا ہوندا اور اللہ کرے کسے دا باپ نہ مرے جدو بابا مر جاوے جہان اجڑ جاندا جے ویڑا سنجائے ہو جاندا جے گل نال کوئی نہیں لاندا جے باپ ورگا پیار کوئی نہیں ونڈدا جے باپ ورگے دکھ کوئی نہیں ونڈدا جے باپ ورگی محبت کوئی نہیں کر سکدا جے اس لیے میاں صاحب فرما دے رہے فرمایا باپ مرے سر لنگرا ہوندا تے بھائی مرن کن کھا لے محمد بادشاہ آت کون کرے رکھوا اللہ اکبر میں قربان جاواں غلام فرید بھائی توجہ کریں آجے صفدر بھائی توجہ کریں آجے آج عامر بھائی دیاں اکھاں میں تے اتھرو میں دل خون دے اتھرو رو رہے آوے جو کہ بابا جو ٹر گیا ہے عید آون والی ہے باپ پترا نل بڑا پیار کرن گے ماما پترا دے دکھ ونڈ لین گیا ماما بڑے پترا دے درد سہ لین دیا نے اللہ اکبر ماں بڑے دکھ سہندی لوگوں ماں ورگا پیار کون کر سکدا جے بابے ورگے دکھ کون بن سکدا جے خواجہ صاحب درو تڑپیے اللہ اکبر روحی دا بابا بولے آئے فرمایا عید آئی اے درد او دے کلو پچھ جدا جوان ویر وچھڑے او دے کلو پچھ جدا بابا ٹھر گیا ہے جدو عید والے دن باپ پتر دے سر دے ہاتھ رکھ دینا ہے پر جیڑا یتیم ہوئے او دا جگر پھٹ جانا ہے قبرستان والے منہ کر کے رونا ہے نالے کہتا ہے بابا کدو آوے گا آگ سینے نل لاویں گا کدو میرے دکھ ونڈے گا کدو میرے درد سویں گا اللہ اکبر پر جڑا ٹر جاوے مڑے آؤں نہیں جے اللہ اکبر ایسے لی عید آمن والی ہے دنیا میرے وچ بے کے پاپل دا انتظار کر دیا نے چوکٹ پھڑ کے بابے دیا دے وچ رون دیا نے کہن دیا نے کاش اج بابا ہوندا سینے نل لانا سر تے ہاتھ رکھنا دکھ سارے ہی مک جاوے رو کے خواجہ صاحب دی زبانے عرض کر دیا نے کی کہہ دیا نے وعید آگی تھے میرا باپ نہیں آیا اوپر دیسا وچ روان والے ہو اللہ توانو دکھ نہ دے اللہ تواڈی اولاد دی خیر کرے جنہاں دے پاپے پردیس وسدے نے اللہ انہاں دے کاروبار وچ برکت پاوے فرمایا عید آئی تے میرا باپ نہیں آیا تے شالا خیر رکھوے
او دے دماغی ہار سنگار میں چنگے لگے دے کہ کسی شے تے نظر نہ جما دی سکھاں والیاں سیاں سکھاں نال سمیں عامر بھائی تے میں تا رات گزارا غم دی یار فریدہ میرا یار نہیں آیا تے میری عید کسے لا کم دی چاچا جی کیوں رو گئے ہو کہندے قاری صاحب کی دسیے باپ جو ٹر گیا بابا جو ٹر گیا ہے اللہ اکبر بابا جو ٹر گیا اماں جو ٹر گئی ہے دکھ ونڈن والا کوئی نہیں درد سمن والا کوئی نہیں ہے درد ونڈن والا کوئی نہیں ہے اج بابے دی بڑی یاد آ رہی ہے اج ماں دی بڑی یاد آ رہی ہے ایک دن ایسا آیا تو ہاڈے تے میرے کملی والے آقا رو رہے نے نبیاں دا سلطان پیا روندا ہے امام الانبیاء روئے وما ارسلنا کا الا رحمت للعالمین دی شان والا نبی رویا ہے آقا دے یار کٹھے ہو گئے محبوب دے صحابہ کٹھے ہو گئے بھائی ندیم گجر صاحب توجہ کریں آجے ہاتھ بن کے عرض کی تھی لج پالا تو تے رحمت والا نبی ہے سنیا تو تے برکت والا نبی ہے تو تے کرم والا نبی ہے سنیا تیرے آیا بہاراں آ گئیاں لج پالا روندیاں نو ہساون آیا ہے دکھیاں دے دکھ ونڈان آیا ہے کملی والے کیوں پیارو نہ ہے توجہ کرے آجے حدیث پاک پیا پڑھنا وا رب سونے دا گھر گواہ ہے اللہ دی قسم ہے میرے نبی دیاں اکھاں وچ زارو قطار اتھر عاشق لکھ دے نے میرا آقا انج رویا فرمایا جویں تسبیح دے دانے ٹوٹ جاواں تے دانا دانا کر کے بکھر جا دے عاشقاں نے عرض کیتی سونیا کیوں پیارو رائے اج پالا کی ہویا ہے میرے نبی نے فرمایا اللہ اکبر میں کیڑا درد بیان کرا یار بھائی توجہ کرے آجے میرے آقا فرما دینے صحابہ بات بچھڑے بڑی دیر ہو گئی ہے اج ماں دی یاد میں تنگ کیتا ہے اج ماں دی یاد پیوں دیئے اج اماں دی یاد بڑی آئی ہے اج ماں دی یاد وچ رویا وا اس لیے میاں صاحب فرما دینے فرمایا اوے ماواں والے ماما کولو میں کیڑا رنگ پیش کرا آزم بھائی توجہ کرے آجے جنہ دیا ماما زندہ ہوا او تے ماما نو دکھ سنا لیں دینے پر جنہ دیا ماما زندہ نہ ہوا او کنو جا کے دکھ سنا ہے جنہ دا باپ زندہ نہ ہوئے حضور میاں صاحب فرما دینے فرمایا ماما والے ماں کولو تے سو فریاد لے جا دے مویا والے یاراں تے رو کے چپ کر جا
دیا ماویں نہ ہون خدا دی قسم کرنا دنیا دا بس کر دی خدا دی قسم محفل دی قبولیت ہو گئی اتھرو آ گئے سمجھ لو ساڑی محفل قبول ہو گئی جی اچھی بولے ذرا سبحان اللہ ایک باری ہو رہا کو سبحان اللہ اللہ اکبر دنیا دا ستایا ہویا بندہ جدو گھارا وڑتا ہے نا بھائی ندیم گجر صاحب تے ماں پوچھ لوے پتر کی حالی تے سارے دکھی مک جاندے تے دنیا دیاں آسائشاں تے دنیا دے بہترین نظام ہومن دنیا تے بہترین رمن دا سبب ہوئے عیش و عشرت دی زندگی گزارن والا ہوئے تے جدو گھر جاوے نا تے ماں نظر نہ آوے بولو تے سارا کچھ سوا ہو جاندہ ہے کیونکہ ماں نظر نہیں آئی نا تے ماں ہاتھ چک کے دعا کرے نا اور میں ایک جملہ بول دوں نا بھائی ندیم گجر صاحب بھائی محمد احمد جی میں یاد ہوں نا دنیا دے ہر کامیاب بندے آخری جملے بولدا پہ تقریر ختم توجہ دنیا دے ہر کامیاب بندے دے پیچھے اماں تے بابے دی دعا ہے اے جملہ سن لو اور ایک اور جملہ بولنا چاہنا تو ماں باپ دا نوکر بن جا تو ماں باپ دا یہ دسیا کہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً بولو رحمتوں والے نبی نے دسیا تو ماں باپ دا نوکر بن جا اللہ تینوں دنیا دا بادشاہ بنا دے سی اللہ تینوں دنیا دا بادشاہ بنا دے سی اور میں گل کر رہے ہیں دنیا دا ہر کامیاب بندہ پوچھ لو اندے کولو جا کے تیری کامیابی دا راز کی ہے کہے گا ماں تے باپ دیاں دعاواں تو دنیا دا ہر ذلیل تے بدبخت بندہ پوچھ لے بکھرے بے کے پوچھ آکھے گا یار اماں تے بابے دا دل تو کھا بیٹھا اللہ اللہ میں قربان جاواں تائیوں فرمایا عظمتاں کی سناواں ماں آخری جملے ذرا مل کے پڑھو عظمتاں کی سناواں ماں ایک باری مل کے پڑھو سارے عظمتاں کی سناواں ماں دیاں تار دیاں نے دعاواں ماں دیاں تار دیاں نے دعاواں اور ماں باپ ایک ایسا درخت نہیں ماں باپ ایک ایسا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ یہ ساریاں کرم نوازیاں میرے حضور دیاں اللہ دے سونے نبی نے دسیا ہے ماں باپ دی خدمت کر جنت مل جائے گی ماں باپ دی زیارت کر حج دا ثواب مل جائے گا ماں باپ دی خدمت کر جنت دا ضامن میں محمد توجہ فرمایا ماں باپ ایک ایسا درخت ہے ندیم گجر سے ماں باپ راجہ ظفر کے والد ماں باپ ایک ایسا درخت ہے فرمایا پھال نام ہی دے بننا تے چھان ضرور کر دعا ہے اللہ پاک بھائی محمد عامر انہوں دے والد گرامی جنہوں دے سال ثواب واسطے آپ حاضر ہوئے ہیں ذکر مصطفیٰ ہویا ہے اور مولا پیغمبر پاک دا ذکر ہویا نبی دی آل دا ذکر ہویا نبی دے یاراں دا ذکر ہویا حضور دی نات خانی ہوئی اسال ثواب دی نیت دے نال لنگر پاک پکیا میرے بھائیاں نے بڑا اہتمام انتظام کیتا احباب تشریف لے آئے اللہ سارے دا آنا قبول فرمائے اللہ پاک عامر بھائی دے والد گرامی دی کامل مٹھی مٹھی آمین آکھو یارو تو آڈا تے میرا جانا کو جنی رب دے گھر وچ بیٹھے ہیں مرحوم دا بیڑا پار ہو جانا ہے اللہ پاک انہوں دی کامل بخشش فرما دے گے اللہ انہوں نے جنت الفردوس وچ آلہ بولو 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 حضور میاں محمد بخش دا آخری شعر پہ پڑھنا فرمایا ٹر گئے یار
اوے محبتاں والے تے نال ہی لے گئے حسین دل نہیں لگتا او یار محمد تے ہن جائیے گے